بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صدق اللہ۔ اللہ میں تیرے بوئے کعبے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا تیرے بوئے کعبے دی میں دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا تیرے بوئے چ بہ کے اللہ پھبدا نہیں تیرے بوئے چ بہ کے اللہ سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لائق میرا سجدہ نہیں پر لڑی اکھیاں دی مینوں پرو لین دے تیرے بوئے چ بہ کے اللہ رو لین دے ہر قسم دی حمد و ثنا اندر علی آواز تھوڑی کھول دی بے شمار لا تعداد انگنہ درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی عددہ اے عظیم و شان فاقد المثال خطبہ جمعۃ المبارک اللہ کی دعا ہے اللہ جڑے ساتھی نہیں آئے اللہ انہوں اپنے گھر دے اندر بلا کے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے جڑے ساتھی آگے ہو بڑے قسمتاں والے ہو پاگاں والے ہو اللہ تورا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے سامعین حضرات جو میں تسا عوام دے سامنے قرآن پاک دی ایک آیت تلاوت فرمائی ہے ان دا ترجمہ سن لو فرمایا دنیا کائنات دے لوگوں تیری میری ہرس اے بینک بیلنس اے دنیا دی جائیداداں دولتاں دے اندر تمنا خواہش ہے اللہ گڈی ہونی چاہیے بنگلہ ہونا چاہیے جائیداد ہونی چاہیے بینک بیلنس ہونا چاہیے
لیکن میں صدقے تے قربان جاواں اس نبی دی عظمت جس نبی دی تمنا ہے اللہ اپنا بھی جنت دے اندر چلا جائے بغانہ بھی چلا جائے. میرے آقا نے کدے بھی اپنے دل دے اندر اے نہیں سی سوچیا اللہ اے احد پہاڑ نو سونا بنا دے, اللہ مکے دیاں سلطنت مینوں دے دے, پوری دنیا تے حکومت میں کراں. نہیں, فرمایا حریص علیکم بالمومنین رؤوف الرحیم. اللہ میں تیرا نبی ہو کے دعا کرنا اللہ میرا اپنا بھی جنت دے اندر چلا جائے بغانہ بھی چلا جائے. اللہ میں نہیں چاہتا کہ کوئی بندہ جہنم دا بالن بنے. اللہ فلاں کافر کلمہ پڑھ کے موحد بن جائے, فلاں مشرک کلمہ پڑھ کے موحد بن جائے, جیتے جنت دا حقدار بن جائے. اس نبی دی عظمت دے کیا کہنے, شان دے کیا کہنے, مقام دے کیا کہنے. او چلے رب قرآن بنائے, او بیٹھے رب قرآن بنائے, او گفتگو کرے رب قرآن بنائے, او لیٹے رب قرآن بنا دے. آپ دا چلنا بھی آلہ, آپ دا بیٹھنا بھی آلہ, سونا بھی آلہ, کھانا بھی آلہ, پینا بھی آلہ, گفتگو انداز بیان کرنا بھی آلہ. فرمایا دنیا کائنات دے لوگو اس تو بار کوئی نبی نہیں آنا, انا خاتم النبی لا نبی بعد. اس تو بار نبوت تالے لگ چکے نے. میں بات کر رہے ہیں اس نبی دی عظمت مقام اور شان دی. انہاں دی سیرت دے کیا کہنے, صورت دے کیا کہنے. میں آج نے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں حباب دے سامنے آقا علیہ السلام دی سیرت دے اندر ایک پہلو بیان کرانگا. آپ نے فرمایا دنیا کائنات دے لوگوں در گزر کرنا سیکھو, معاف کرنا سیکھو, رسپیکٹ کرنا سیکھو. در گزر اور ڈیگریڈ نہ سمجھو کسے نو. آج ساڑھے معاشرے دی اندر سوسائٹی دی اندر رسم و رواج کلچر بن چکیا. اگر اسی کسی نو دیکھ لینے ہیں کم تر نظران نال دیکھنے ہیں, انہوں ڈیگریڈ سمجھنے ہیں, رسپیکٹ دی نظر نال نہیں دیکھ دے, عزت نہیں کر دے. رب جنہوں چاہے عزتاں دے, جنہوں چاہے نہ دے, اے مرضیاں میرے رب دیاں نے. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. وہ جنہوں چاہے عزتاں دے, جنہوں چاہے کچھ نہ دے, مرضیاں میرے رحمان دیاں. آج کسی بھی فیملی دی اندر کوئی غریب گھرانے دا بچہ عالم بن جائے, خطیب بن جائے, اچھی پوسٹ تے چلا جائے, جوب اچھی مل جائے, دوسرا برداشت نہیں کرے گا. کہے گا نہیں فلان دا بچہ بڑے لیول تے جا رہا ہے, ماڈل بن چکے ہیں, آفیشل تے جا رہے ہیں. نہیں, فرمایا دنیا کائنات دے لوگوں کسی نو دے کے حسد نہ کرو, اپنے دلان دے اندر حسد پیدا نہ کرو, بلکہ ہم دی عزت کرو, احترام کرو. اللہ کے دعا ہے اللہ عزت کرن دی توفیق عطا فرمائے, ڈیگریڈ سمجھن دی توفیق نہ دیوے, کسے نو کم تر نہ سمجھو. آپ تے بڑیاں نو عزت دیو, آپ تے چھوٹیاں تی شفقت کرو. جے بڑا نظر آ گیا ہے بڑے پیار محبت دے نال بلاؤ, سفید داڑیاں والے بابیاں دا حیا کیتا کرو. اللہ انہاں دی بڑی سندا ہے. اللہ کے دعا ہے میں جو بھی بیان کر رہا اللہ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. مکہ شہر بات چلے گی مکے تو مدینے, مدینے تو پھر مکہ. میں بات کروں گا در گزر کرنا سیکھو, معاف کرنا سیکھو. معاف کرن والیاں نو میرا اللہ پاک بہت پسند کردا ہے. جیڑا اللہ دی رضا دی خاطر کسی نے معاف کردا ہے, اللہ کل قیامت دا دن ہوئے گا انہوں جنت دے سرٹیفکیٹ عطا کر دے گا. اتنا مقام, اتنی عظمت اس بندے دی. سنو میرے آقا علیہ السلام مکہ شہر سب تو پہلے واز کیتا ہے مکے دے اندر, سب تو پہلے دعوت دیتی ہے مکے دے اندر. توجہ دے نال سنو, او نبی کہڑا ہے آمینہ دے لال ساری کائنات دے سردار جگان دے پیر علیہ السلام, میرے ارتو سام دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میں تنوار دیوام تے منوار دیوام, مدینے دے چن تو میں چنوار دیوام,
میں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دخنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں سن بیبیاں باپ مائیوار دیواں سردار جگ تو میں جگوار دیواں سردار جگ تو میں جگوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں جگہ دے پیر علیہ السلام میرے آقا نے پہلا وعد کیتا پہلی تبلیغ دیتی مکے دی اندر فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ فرمایا مکے والیوں میرا اور تہاڈا رب ایک ہے مشکل کشا ایک رب رحمان ہے تیاں پوت دین والا ایک رب رحمان ہے نفع نقصان دا مالک ایک رب رحمان ہے پوری کائنات دا نظام چلان والا ایک رب رحمان ہے اور جنوں چاہے پتر دے وے مردیاں اوندیاں اور جنوں چاہے تیاں دے وے مردیاں اوندیاں اور جنوں چاہے کچھ بھی نہ دے وے مردیاں اوندیاں آمینہ دلال علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگوں اے جڑی جنت اللہ پاک نے بنائی ہے اے اونا لوگاں واسطے بنائی ہے جنہ تے اللہ پاک راضی ہو گئے نے اور او اللہ تے راضی ہو گئے فرمایا اللہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم فرمایا انہاں لوگاں واسطے میں جنت تیار کیتی ہے انہاں لوگاں واسطے جڑے ہمیشہ رہن گے جنت دے اندر اللہ دی کنہ واسطے تیار کیتی ہے فرمایا جنت تے میں راضی ہو گیا او میرے تے راضی ہو گیا دعا کرو اللہ ساڈے تے بھی راضی ہو جے جنت دے سرٹیفکیٹ عطا کر دے اے رب دی رحمتاں تے کر نمازیاں نے جن دے تے او راضی ہوئے اوندا بیلی بن جاندا ہے اوندا یار بن جاندا ہے تے اللہ پاک فرماندے نے دنیا کائنات دے لوگوں زندگی دے اندر ایسے عمل کر جاؤ کہ زندگی موت تو بعد لوگ دونوں اچھے عملہ نال یاد کرن آج لوگ کہندے نے جنت جندر جنت جانا ہے میں کہنا وہ جنت لینی سوکھی نہیں جنت عملہ نال ملے گی جنت صلہ رحمیہ نال ملے گی جنت ملے گی رسپیکٹ کر دیا ملے گی جنت ملے گی اے صلح کر دیا نہ ملے گی جنت ملے گی در گزر کرو گے تے جنت ملے گی اے جنت کیڑی ہے او جنت جندے وچ ہمیشہ جوانی او جنت جندے وچ عجب نظارے اوندی رحمتاں دے چل دے فوارے او جنت پکھو کی دی رہن والے ہو سن لو حضرات او جنت جندے وچ عجب نظارے اوندی رحمتاں دے چل دے پوارے پوجی ہوئی مچھلیں دے مہمانی ہوئے گی
سدا رہن والی جوانی ہوئے گی او زکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او جنت جندے وچ ہمیشہ جوانی او جنت جندے وچ ہمیشہ جوانی او تے ہونی مچھلے دی سدا مہمانی میرے آقا فرماندے نے دنیا کائنات دے لوگوں درگزر کرو معاف کرو ایک دوجے نو میرے آقا نے جدو مکے دی اندر دعوت دیتے ہیں آقا فرماندے نے اللہ اینا لوگانو میں تیرا قرآن سناواں اللہ اینا لوگانو میں تیری توحید دا درس دیواں اللہ اے مینو جادوگر کہندے نے اللہ اے مینو دیوانہ تے پاگل تے مجنوں کہندے نے اللہ پاک فرماندے نے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین لوگ نچ دے ٹپ دے تو کوالیاں تے سر مار دے شرمہ حیا نہیں کر دے تسی تے رب دا قرآن سن کے این سر سٹھی گھلے جے جمیں اے گناہ ہے تو کہو نا ذرا سبحان اللہ اے قرآن عظمتاں والے تسی قسمتاں والے ہو تسی قرآن پاک دی آواز سن رہے ہو قرآن پاری تلاوت سن رہے ہو اللہ نے انہاں نو ہدایت نہیں دیتی جنہاں نو اللہ نے قرآن پاک دی توحید نہیں دیتی سن لو قرآن کیڑا سو قرآن ہے جن دے پارے میرے اللہ پاک نے اعلان فرمایا محبوب سونیو اگر اے مکہ دے کافر مکہ دے فاجر مکہ دے منافق مکہ دے مشرک نبی نہیں مانتے تے نہ منن فرمایا انکا لمن المرسلین فرمایا محبوب سونیو اگر اے مکہ دے کافر اگر اے مکہ دے فاجر اگر اے مکہ دے مشرک دونوں نبی نہیں مانتے تے نہ منن میں زمین اور آسمان درابوں کے کہہ رہا ہوں تسی میرے نبیوں تسی میرے رسولوں اللہ پاک فرماندے نے سونیو بے شک تسی میرے نبی جے بے شک تسی میرے رسول جے مکے والے آنے پریشان کیتا مکے والے آنے طرح طرح دے ظلم کیتے میرے آقا مکہ چھوڑ کے مدینے جا رہے ہیں آخرکار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال میرے آقا چاندے چاندے مکے دی سرحد تو باہر نکلے نے میرے آقا دیا نظرہ بیت اللہ تے پہ جاندیاں نے آقا فرماندے نے بیت اللہ دل نہیں سی چاندہ میں تیرے تو جدا جاؤں کی کرا تیرے رہن والے آنے مجبور کر دیتا ہے طالب علم بیٹھے ہو بزرگ بیٹھے ہو نوجوان بیٹھے ہو جس علاقے دے اندر بچپنا گزریا ہوئے جوانی گزریا ہوئے او علاقہ او وطن او محلہ چھڑنا بڑا مشکل بن جاندہ ہے میری آقا دا لڑک پن بھی جوانی بھی بچپنی مکہ اندر گزری آخر کر بیت اللہ نال بڑا پیار محبتہ نے اللہ آج نہ مکہ والے آنے رہتے مجبور کر دیتا ہے اوہ مکہ والے ہو ایک وقت آنا ہے ایتھے میں محمدی حکومتہ ہون گیا میرے آقا دعا کر دینی اللہ ایک وقت تو ناتے نالے بیت اللہ نو مخاطب ہو کے کہن دینے بیت اللہ ایک وقت آئیں گے میں تیریاں زیارتاں کرانگا تے مولانا فرمان دینے مڑ مڑ پہ وکن نالے میرے آقا مخاطب ہو رہے ہیں بیت اللہ شریف نو مڑ مڑ پہ وکن نالے ہنجون کیریاں مڑ مڑ پہ وکن نالے ہنجون کیریاں اللہ نے چوکلیاں اٹھو رزق دیاں ٹیریاں کرسا نہ کرسا پھر زیارتہ میں تیریاں اللہ نو معلوم سی بات تقدیر دی
چوک وسیم دی ڈٹھی جگان دے پیر دے چاندہ میرے آقا فرما دے رہے چاندہ سی دل تھے پردہ نمازہ میں چاندہ سی دل تھے پردہ نمازہ میں لوکان دے کنی پاندہ نیک آوازہ میں پاک خدا اگے کردان نیازہ میں چوک وسیم دے ڈٹھے جگان دے پیر دے مکہ چھوڑ کے میرے آقا چلیں گئے سن 5 ہجری 6-7-8 ہجری دا دور آیا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ فرمایا دنیا کائنات دے لوگوں دن صدا ایک نہیں رہندے دن بدل بدل کے ہوندے نے اگر دن اج ماڑے نے کل چنگے بھی آ سکدے نے اج دن چنگے نے تے کل ماڑے بھی آ سکدے نے فرمایا ان بطش ربک لشدید فرمایا دنیا کائنات دے لوگوں ایک وقت آئے گا میں رب لکھائیں چو ککھاں دی اندر بنا دینا تے ککھاں تو اٹھا کے بندے نوے لکھاں اندر لے جانا وہاں میں رب جنوں چاہواں عزتاں دیواں جنوں چاہواں کچھ بھی نہ دیواں مرضیاں میں رب دیاں میرے آقا 8 ہجری ہے تے میرے آقا دعا کر دینے اللہ میں مکے والے آتے اچانک حملہ کر دیواں اللہ مکے والے آتے اچانک چڑھائیاں کر دیواں رمضان مبارک دا مہینہ آمینہ دلال 8 رمضان مبارک نو مدینے دے اندروں نکل دینے چل دے میرے آقا علیہ السلام 10,000 دا لشکر لے کے مکے دے اندر داخل ہون دینے چودھری ابو سفیان بن حرب اجے مسلمان نہیں ہویا میرے آقا دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے میرے آقا فرمان دینے اللہ اے نہ مکے والے آتے میں اچانک چڑھائیاں کر دیواں میرے آقا علیہ السلام دے صحابہ 10,000 دے صحابہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دائی جانب نے عمر ابن الخطاب بائی جانب نے 10,000 دا لشکر ہیں مکے والے آتے کپ کپی تاری ہو گئی ہیں مکے والے آتے لرزرہ پیدا ہو گیا ہے 10,000 دا لشکر آ گیا ہے ابو جان دا بیٹا اکرمہ مکہ چھوڑ کے نکل جاندہ ہے مکے دے بڑے بڑے سردار مکہ چھوڑ کے چلے جاندے نے فرمایا محمد دے ساتھی آ گئے نے میرے آقا دے یار کون نے جنہ دے بارے اللہ پاک نے فرمایا میں اینا تیرا دی ہو گیا اے میرے تیرا دی ہو گیا اے کیڑے یار نے میرے آقا دے صحابہ جنہ نے قدم قدم تے ساتھ دیتا ہے جنہ نے قدم قدم تے میرے محبوب دی زبان مبارک تے لبیں کیا ہے صحابہ کرام کیڑے صحابہ نے ساڑی آنکھیاں دے تارے صحابہ اصحابک النجوم اصحابک النجوم آقا فرمان دینے دنیا والے ہوں میرے صحابہ انج دینے جیوے آسمان دے تارے نے میں انج جیوے چانے آسمان دا چان دے درمیان ارد گرد اجڑے ستارے نے انج سمجھو جیوے چان میرے آقا نے ستارے میرے صحابہ نے اے میرے آقا علیہ السلام دے صحابہ نے عظمت دائیں بائیں سجے کھبے صحابہ نے میرے آقا سواری تے سوار نے مکہ دے اندر داخل ہوئے نے ایکڑے صحابہ نے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین توارے نے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے جنہ تن من دین توارے نے اصحاب نبی دے پیارے نے او کی شان دسا امی عائشہ دے پکو کی دران والے سنو کی شان دسا امی عائشہ دے
جندی شان وچ رب دا قرآن آیا جندے در اقدس تے چل چل کے جندے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے جنہ تن من دین توارے نے اصحاب نبی دے پیارے نے او تا بیٹی پاک صدیق دیئے او تا بیٹی پاک صدیق دیئے جندے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین توارے نے او کی شان بلال سہارے دا سنو جملے تے غور کرو او کی شان بلال سہارے دا او کی شان بلال سہارے دا جنہیں چھڑیا نہیں ساتھ پیارے دا اتے پتھر تھلے انگارے نے اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے ہے شان بلند صحابہ دا ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے جنہ تن من دین توارے نے اصحاب نبی دے پیارے نے ساری کائنات دے سردار جگن دے پیر علیہ السلام میرے اور تو سب دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ دے اندر داخل ہو گئے سن 8 ہجری دا زمانہ ہے مکہ والے نے مکہ تو باہر گیا وقت سی سن 3 ہجری یا 4 ہجری تے میرے آقا دعا کرتے ہیں اللہ ایک وقت ہونا بیت اللہ ایک وقت ہونا تیریاں میریاں ملاقاتاں ہونگیاں مکہ والے آج مکہ تو باہر گڑ رہو ایک وقت ہونا میں محمد دی حکومتاں ہونگیاں دن سادہ ایک نہیں رہندے دن سادہ پھر کے اوندے نے گلاس دی منند ہے گلاس لے لوں دا پانی باہر بکھیر دو اللہ پاک فرمان دے نے میں انجی بندے رے دن لے آندہ ہوں جی میں گلاس دی اندر پانی باہر ہوندہ پتہ نہیں چلن دیندہ تے میرے آقا مکہ دی اندر داخل ہو گیا رہے تے مکہ والے دوڑا لا دین دینے مکہ والے ناس جان دینے پاج جان دینے میرے آقا فرمان دینے عثمان بن طلحہ نو بلاؤ حضرت عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ نو اجے مسلمان نہیں ہوئے میرے آقا فرمان دینے عثمان بیت اللہ دیا چابیاں دیں عثمان بن طلحہ بیت اللہ دیا چابیاں اس طرح رکھ دیندہ ہے آقا فرمان دینے عثمان ایک وقت سی میں بیت اللہ دیا چابیاں مانگ دا تو بیت اللہ دیا چابیاں نے سی دیندہ آج ویخ لے اللہ پاک نے میں نو بڑے مقام دیتے ہیں آج اللہ پاک نے میں نو بڑیاں عزتاں دیتی ہیں آج اللہ پاک نے میں نو بڑیاں شانہ نواز دیا ہیں عثمان بن طلحہ دیا کان دے اندروں آنسو نے ایک وقت اوسی میرے آقا بیت اللہ دے اندر دعوت دیندے عثمان بن طلحہ جے مسلمانی ہوئے آقا فرمان دے عثمان لے آنا بیت اللہ دیا چابیاں میں اللہ دی توحید دا ڈنڈکا بجاوام میں اللہ دی توحید دا پیغام دیوان آج دے پیر آج دے فقیر آج دے ملا آج دے درباری در پہ در ٹھوکران کھان دینے سولو پکھوں کی دے رہنے والے ہوں میرا تو انڈا رب ایک مشکل کشاں ایک حاجت روا ایک بگڑیاں بنال والا ایک پوری کائنات دا خالق مالک کوئی عرشہ والا رب اے پیر نہیں دے سکدے اے فقیر نہیں دے سکدے آقا فرماندے نے عثمان بن طلحہ دینا بیت اللہ دیا چابیاں حضرت عثمان بن طلحہ کہم دینے نہیں میں بیت اللہ دیا چابیاں نہیں دینیاں آقا فرماندے نے عثمان کی گل نے فرمایا مکہ والے نے منع کیتا ہے میرے آقا فرماندے نے عثمان ایک
وقت ہونا ہی اللہ پاک نے مینوں بڑے مقام دینے، اللہ پاک نے مینوں بڑیاں عزتاں دینی ہے، اللہ پاک نے مینوں بڑیاں شانہ دینی ہے۔ آج او بھی وقت آ گیا ہے، میرے آقا 10,000 دا لشکر لے کے بیت اللہ دے ایرمین گردوار دروازے اگے کڑے نے۔ حضرت عثمان بن طلحہ نے چابیاں دیتیاں، میرے آقا فرماندے نے عثمان اعلی چابیاں میں محمد دے رہا ہوں، قیامت دیاں کندھاں تک تیری آن والیاں نسلاں وچوں چابیاں رہن گئیاں۔ جاؤ آج بھی بیت اللہ دے جڑے مین گیٹ دے حرم دیاں دروازے دے چابیاں نے حضرت عثمان بن طلحہ دی نسل وچوں آن والے لوگاں کو لے۔ فرمایا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے آقا جدوں بھی بولے نے تے اللہ دے وحی دے ذریعے بولے نے دلیل پیش کیتی ہے۔ تے آج بھی جاؤں بیت اللہ دے حرم پا دیاں جڑے مین گیٹ دیاں دروازے دیاں چابیاں نے حضرت عثمان بن طلحہ دی لڑی وچوں آن والے لوگاں کول چابیاں نے۔ کیوں میرے آقا جدوں بھی بولے نے حق بولے نے سچ بولے نے، پکوں کی درن والیوں اے پڑھیاں کرو سچ ماریا کرو، حق کیا ہے تے باطل کی ہے، سچ کی ہے تے جھوٹ کی ہے، خود بھی مطالعہ کیتا کرو پڑھیا کرو۔ حضرت عثمان بن طلحہ دی عقیدہ سن لو، جیڑا عقیدہ عثمان بن طلحہ دا سی اے ہوئی عقیدہ ملک پاکستان دی اندر جماعت اہل حدیث دا عقیدہ ہے۔ جیڑا عقیدہ حضرت عثمان بن طلحہ دا، جیڑا نظریہ حضرت عثمان بن طلحہ دا سی، او ہوئی نظریہ او ہوئی عقیدہ او ہوئی عقائد۔ اج ملک پاکستان دے اندر جماعت اہل حدیث دا عقیدہ ہے، اوہی نظریہ ہے اوہی عقائد نے۔ میرے آقا اگے بات چلیے ہونے تے مول پین لگیا، در گزر کرو معاف کرنا سیکھو، رسپیکٹ کرنا سیکھو، ڈیگریٹ نہ سمجھو ایک دوجے نو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دی دیوار نال کھڑے ہو گئے نے، حضرت بلال بیت اللہ دی چھت تے چڑھ جاندے نے، اذان کہنی شروع کر دیندے نے، مکے والے ویکھدے نے کہندے نے اے او غلام جنوں امیہ پتھر ماردا سی، اے او بلال جنوں بازاراں دے اندر کسیٹیاں جاندا سی، اے او بلال جنوں لوگ تماچے مار دے سن، اے او بلال جنوں اللہ پاک نے اج بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان دیاں سعادتاں حاصل دتیاں نے۔ حضرت بلال اذان کہندے نے تے مکے والیاں تے شور مچ جاندا ہے۔ میرے آقا 10,000 دا لشکر لے کے حرم پاک دے اندر داخل ہو جاندے نے۔ ایک صحابی دی زبان مبارک دے اندر الفاظ جاری نے، کہندا الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، اج گن گن کے بدلے لواں گے، اج چن چن کے ماراں گے۔ میرے آقا فرماندے نے میرے صحابیوں اعلان کر دیو بچیاں نو کچھ نہیں کیا جائے گا، عورتاں نو کچھ نہیں کیا جائے گا، اینا بزرگاں نو کچھ نہیں کہنا، اینا بچیاں نو کچھ نہیں کہنا، جیڑا حرم پاک دے اندر داخل ہو جائے انہوں کچھ نہیں کہنا، جیڑا سفیان بن حرب دے گھر دے اندر پناہ لے لے انہوں کچھ نہیں کہنا، جیڑا اپنے ہتھیار نیچے سٹ دے انہوں کچھ نہیں کہنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دی دیوار نال کھڑے ہو گئے۔ میرے آقا فرماندے نے مکے والیو آخری بات سنو، ایتھے مول پین لگے ہے آج ساڑھے معاشرے دے اندر سب تو بری گل پائی جاندی ہے، اگر مارا جا مسئلہ بن جائے، ماری جی لڑائی جھگڑا بن جائے، اسی بڑے طرح جواب دینے اسی کہنے تیرے نال میں پھیرا آنا، کئی تے کئی ایڈے نے ماری جی لڑائی ہوئی چھوٹی جی گل تے ایک ایڈا جواب دین گے تیری اٹنا میں اٹنا جائے میں کسے باپ کا پتر کی نہیں۔ اس طرح ہوندہ ہے کہ نہیں، لوگ عدالتاں جاندے نے، کچہریاں جاندے نے، ایتھے ہائی کورٹ سپریم کورٹ پھر کچہریاں تک کھانے اینڈ دے پھر کی ہوندہ ہے صلح ہی ہوندی ہے نا۔ اس تو پہلے عدالتاں تکے کھانے تو پہلے ایسی صلح کر لئیے، ایک دوجے نے معاف کر کے صلح کر لئیے۔ لوگ کہندے نے میں تیرے نہ پھیرا تو باہر تا نکل میں تینوں نے تیری تیس نیس کر دیا۔
اس طرح تلخ جواب دے دیں نہیں اور میں دسن لگیا میرے محبوب دے کنے ظلم ہوئے نے تیرے میرے تے ظلم نہیں آئی جنیاں تکلیفہ میرے آقا نو آئی ہیں اینی تینو مینو نہیں آئی جنیاں پریشانیاں تے دکھ مصیبتہ میرے آقا نے سامنا کیتا اینو تینو مینو نہیں کدھرے میرے آقا دی بیٹیاں نو طلاقہ دیتی ہیں گے صدمہ بڑا بڑا کدھرے میرے آقا دے بلال تے ظلم کیتے گئے سمیہ دے جسم دے 2 ٹکڑے کیتے گئے این تک کوئی آگا تے میرے آقا فرمان دینے مکے والیوں دسو نہ مینو مکے دے اندر بار گڈیا جے میں توڑے نال کی اس نے سلوک کرا تے مکے والے نے نظرہ آئی چکائیاں ہوئیاں نے تے میرے آقا فرمان دینے دسو میں توڑے نال کی اس نے سلوک کرا مکے والے کہن دینے محبوب سونے وَأَخٌ کریم وَبَنٌ کریم سونے تو سی بھی چنگے تھوڑا باپ دادا بھی چنگا میرے آقا فرمان دینے مکے والیوں اے مکہ شہروں ہوئی ہے جن دے اندر میری سمیہ دے جسم دے 2 ٹکڑے کیتے گئے اے او مکہ شہر جن دے اندر میرے گال دے اندر رسیاں پاکے واٹے چڑھے جاندے میرے گال دے اندر اس طرح دوپٹے پاکے واٹے چڑھے جاندے کپڑے پاکے میری گردن شروع کو جاندی چہرہ شروع کو جاندہ میرے آقا فرمان دے رہے میرے تے گندیاں اجریاں سٹن والے ہو دسو میں توڑے نال کی اس نے سلوم کرا میرے آقا فرمان دے نے اے او بازارے جنہ بازاران دے اندر میریاں زنیران دے اندر گرم سلائیاں ڈال کے اکھاں دے اندر اکھاں بار گڑ لیاں گئیاں اے او مکہ شہر جن دے اندر میرے خوبیب دیاں آوازاں عجبی منو سنائی دے دیاں نے اے مکے والے ہو اے او مکہ شہر جن دے اندر میرے خوبیب نو سولی چڑھ کے لوگاں نے چھریاں دے نال گوشت اتاریا اے او مکہ شہر جن دے اندر میرے بلال نو گولیاں تے لٹایا گیا اے مکے والے ہو میرے تا ہر طرح دا ظلم یاد ہے کدھر میں تیب دی وادی اندر جا کے اللہ دی توحیدی دعوت دیندہ تے تیف والے نے میں نو پتھر مارے میں لہو لوحان ہو کے پھر بھی تونو جنت دی دعوت دیندہ رہا مکے والے ہو دسونا اے حنین دا مقام ہے اے تیف دا مقام ہے جن دے اندر میں ایک ایک بندے نو جا کے دعوت دیتی ہے فردن فردن بندے نو جا کے اللہ دی توحید دا پیغام دیتا ہے میرا گناہ تے قصور کی سی وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ کون مولا پہن لگ گیا ہے اکرمان ادھروں ناس گیا ہے مکے ریپلائی جانب بڑے بڑے چودری ناس گیا نہیں میرے آقا بیت اللہ دیوار نال کھڑے ہو گیا دسو میں توڑی نال کی اس نے شروع کرا ایک آیا ہے انہیں اس طرح نقاب کیتا ہوئے ہے محبوب سونے میرے واسطے کی معافیاں نے فرمایا میں پہچانیا نہیں فرمایا توڑی بیٹی زینب تے ظلم کرنے والا میرے آقا فرماندے نے حوار تو ہی ہے دس نا میری بیٹی دے پیٹ دی اندر نیزہ کی میں مارے اسی ہے اے بیٹیاں والیو اینا بیٹیاں نال اس نے سلوک کیتا کرو اینا بیٹیاں نال پیار محبت کیتا کرو تے آج ماڑا جو مسئلہ بن جائے پریشان نہ ہو میں تیرے نال یہ تو وہ کر لیں گے کار زیادہ اجڑ دینے اس طرح اگر بیوی سابریاں دی گلاں جا کے میں کے دسے گی تے کار کدے واسدہ نہیں آج میں دلیل دین حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ رس کے کار آگئی فرمایا فاطمہ کی میں آنا ہویا ابا جی علی نہ ناراض ہو گئی فاطمہ شام ہون تو پہلے علی دے کار چلے جانے تے تیرا باپ محمد تیرے تو ناراض ہو جائے کار رہی واسدے نے اور ماڑا جا مسئلہ بان جائے نا دو جیاں دے خامد اور بی بی دی اندر تو فون چک مار دی میرے نے نہیں آکھیا لا تو پریشان نہ ہوئیں دی ایسی تے ٹیسی میں یہ تو وہ کر اور صلہ رحمیہ کرو رشتے داریاں جوڑو آپس دی اندر مل چوکے باؤ بنو کنیکہ بنو فزیرہ بڑے بڑے قبلے آپس دی اندر این دراڑا پئیوں میں سے میرے آقا نے آندینا کی بنایا ہے پائی چارہ شیخ خلیل احمد قصوری صاحب بیٹھے نے پروفیسر صاحب اے میرے تو بہتر علم رکھن والے پائی چارہ بنایا ہے رشتے داریاں جوڑیاں توڑیاں نہیں فرمایا دنیا کائنات دے لوگوں سن لو میری امت دے اندر جڑا رشتے داریاں توڑے گا میری امت جو نہیں ہے میرے آقا نے بھی فرمایا ہے صلہ رحمیہ کرو گے رشتے داریاں جوڑو گے میں محمد انہوں جنت دی بشارت دیا
میں انہوں محمد جنت دی سرٹیفکیٹ دیاں گا. اور مکے والے نظرہ نیچے چکائیں انہیں یہ ایک گل اور بھی ہے. میرے آقا چاند دیتے مکے والے بدلے کو بدلہ لے سکتے سننا سارے نظرہ نیچے چکائیں انہیں ہتھیار سٹے ہوئے نے صحابہ ریتھاں نے دن تلوارہ نے تو میرے آقا شارہ دن تے انہیں گردنہ اڑا دیئے. میرے آقا فرمانے مکے والے جو دو الفاظ کہنے نے وَآخٌ کریم وَابْنٌ کریم وَآخٌ کریم وَابْنٌ کریم سونیوں تُسی بھی چنگے دوڑے ماں باپ بھی چنگا. میرے آقا فرماندے اج آئی گئے جو میں تونوں سارے آنو معاف کر دیتا جے. اینو کہندے نے دارگزر کرنا معاف کرنا رسپیکٹ کرنا نہ ڈیگریڈ سمجھنا. میرے آقا چاند دیتے بیٹی دا بھی بدلہ لے سکتے حضرت بلال دا بھی بدلہ لے سکتے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا بھی بدلہ لے سکتے. وقت کا میں نہیں تھا میں گن گن کے دستا میرے آقا کس طرح. حضرت عمر فرماندے نے گروہ بر گروہ اسلام دی اندر لوگ داخل ہو رہے ہیں. میرے آقا کوئی دعا کر رہے ہیں اللہ آج جنہیں بھی مسلمان ہو گئے نے انہوں جنت دا وارث بنا دے. تے میرے آقا فرماندے سی اللہم اجعلنا من ورثۃ الجنۃ الفردوس اللہم انا نسألک فی الجنۃ الفردوس. آمینہ دلال علیہ السلام آخری حدیث میرے آقا فرماندے رہے سون تو پہلے پہلے ہر کسی نے معاف کر کے سویا کرو. پتہ نہیں کل دا سورج ویکھنا وے کہ نہیں پتہ نہیں صبح دی دن صبح دن ویکھنا کہ نہیں بڑے بڑے آئے گئے چھنڈ پنجرے اونڈ شہبازیں گئے. میرے محبوب فرماندے نے دنیا کائنات دے لوگو زندگی موت دا پتہ کوئی نہیں چھنڈ پنجرے اونڈ شہبازیں گئے کر عرشا والا پروازیں گئے کند بھی تھا دور درازیں گئے فانی چاند دن جگتے جی گئے نے پھر موت پہ اللہ پی گئے نے. پڑھو لا الہ الا اللہ اتھوں تورن جنازے گبروان دے اتھوں تورن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا ات تبیران دے چارے چل دے نہیں جتے وجہ تیر تقدیران دا. وعدہ کرو جس بھائی نہ ناراض صلح کرو گے نا انشاءاللہ ہاتھ کھڑے کرو اللہ ریکار دے اندر وعدہ کرو جنہیں بھی بیٹھے ہاتھ اللہ اس دے رسول راضی کر مینوں راضی کرن واسطے نہیں اللہ اس دے رسول راضی کرن واسطے ہاتھ کھڑا کرو. جے اگر کسی نہ ناراض ہو معاف کرو گے نا انشاءاللہ صلح کرو گے نا انشاءاللہ اللہ توڑا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. جتنے حباب آئے اللہ میرے سمیت در گزر کرن دی توفیق عطا فرمائے معاف کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.